اپنی عبادت کا ذکر فرمایا ہے، اس جگہ تے اللہ تعالیٰ نے والدین کی عظمت نو بھی بیان فرمایا ہے۔ بات توجہ نال سنو گے تو یقیناً سمجھ آئے گی۔ قرآن پاک کے اندر جس مقام تے اللہ تعالیٰ نے والدین کا تذکرہ فرمایا ہے، نال ہی اللہ تعالیٰ نے اپنی عبادت کا ذکر بھی فرمایا ہے۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالیٰ نے فرمایا میری عبادت کرو اور والدین دے اتے احسان کرو۔ یعنی قرآن دے اندر جس مقام تے بھی تسی دیکھ لو، اللہ تعالیٰ نے والدین دا ذکر کیتا تے نال ہی اپنی عبادت دا بھی ذکر کیتا۔ اے دی وجہ کی ہے؟ علماء بیان فرماندے نے کہ والدین اگر ناراض ہون تے پھر عبادت قبول نہیں ہوندی۔ والدین اگر ناراض ہون تے پھر عبادت قبول نہیں ہوندی، اور اگر والدین راضی ہون، عمل تھوڑے بھی ہون تے اللہ قبول فرما لیندا ہے۔ والدین ناراض ہون، فرمایا ساری رات قرآن پاک پڑھدا رہ، ساری رات تسبیح و تحلیل کردا رہ، ساری رات نفل ادا کردا رہ، ساری رات مصلے دے اتے کھلو کے عبادت کردا رہ، ساری زندگی تیری گزر جائے عبادت کردیاں، اگر تیرے ماں باپ ناراض نے تے تیرا ایک سجدہ بھی رب دی بارگاہ وچ قبول نہیں، اور اگر والدین راضی نے تے فرمایا ساری رات پاویں نام ہی پڑھ، اٹھ کے صرف فرض پڑھ لویں، رب تینوں 27 دا ثواب عطا فرما چھڈے گا۔ اگر والدین راضی نے تو یقیناً تھوڑی عبادت جیڑی ہے وہ بھی اللہ تعالیٰ دی ذات قبول فرما لیندے نے۔ اس واسطے کوشش یہ کرنی چاہیے، کیونکہ اسی حضرت آدم علیہ السلام دی اولاد ہاں، جناب آدم علیہ السلام دی اولاد ہاں۔ اللہ تعالیٰ نے ساڈے واسطے ماں باپ نو بڑی فضیلت عطا فرمائی ہے۔ ساڈے واسطے اللہ تعالیٰ نے والدین نو بڑی فضیلت عطا فرمائی ہے۔ فرمایا تسی آدم دی اولاد ہو، آدم نے اپنی اولاد دی فکر کیتی ہے، ماں باپ دی فکر نہیں کیتی۔ آدم نے اپنی اولاد دی فکر کیتی ہے، والدین دی فکر نہیں کیتی، اس واسطے کہ آدم دے والدین کوئی نہیں سن، آدم دی ماں بھی کوئی نہیں سی تے باپ بھی کوئی نہیں سی۔ فرمایا آدم دی اولاد ایسی، ماں کوئی نہیں تے باپ کوئی نہیں۔ آدم نے ماں باپ دی فکر نہیں کیتی، اپنی اولاد دی فکر کیتی ہے۔ فرمایا تواڈے واسطے والدین دا درجہ اس واسطے اعلیٰ رکھ چھڑیا ہے کہ تانوں ماں بھی دیواں گا، تانوں باپ بھی دیواں گا، تانوں اولاد بھی دیواں گا، تانوں بھینا بھرا بھی دیواں گا۔ کدھر اولاد تے بھینا بھراواں دی محبت دے وچ آ کے ماں باپ نو نہ بھول جایا جے۔ اے سارے رشتے تے ناتے اے بعد وچ نے، سب تو پہلو اسا تیرے واسطے جدا مقام بلند کیتا ہے، فرمایا وہ تیری ماں ہے تے تیرا باپ ہے، باقی سارے رشتے بعد دے اندر۔ اس واسطے فرمایا اولاد انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا اے مال بھی تواڈے واسطے فتنہ، اولاد بھی تواڈے واسطے فتنہ۔ اس اولاد دی محبت دے وچ آ کے اپنے رب نو بھی نہ بھولیا جے، اپنے ماں باپ نو بھی نہ بھولیا جے۔ فرمایا اس مال دی محبت وچ آ کے اپنے رب نو بھی نہ بھولیا جے، اپنے والدین نو بھی نہ بھولیا جے۔ اے نہ ہوے کہ تواڈے بچیاں دا پیار تواڈے دل وچ ہوے تے ماں باپ دا کوئی نہ ہوے، تواڈے بچیاں دا پیار تواڈے دل وچ ہوے تے رب دا کوئی نہ ہوے۔ اے یاد رکھیا جے جنہ بچیاں دی محبت تسی اپنے دل دے وچ رکھ دے ہو نا، او بچے دین والا بھی خدا ہے تے لین والا بھی خدا ہے۔ جس مال دی محبت تسی اپنے دل دے اندر رکھ دے ہو، او مال دین والا بھی خدا ہے
تے لین والا بھی خدا ہے. مال دی محبت بعد دے اندر, بچیاں دی محبت بعد دے اندر, رشتہ داراں دی محبت بعد دے اندر. سب تو پہلو فرمایا خدا دی محبت رکھیا جے, پھر میرے مصطفیٰ دی محبت رکھیا جے, اس تو بعد پھر اپنے ماں پیو نال پیار کریا جے, اسی تہاڈا بیڑا پار کر چھڈاں گے. والدین نال محبت کریا جے, پھر اسی تہاڈا بیڑا پار کر چھڈاں گے. قرآن مجید فرقان حمید دے وچوں جیڑیاں آیات مقدسہ تلاوت کیتیاں, قرآن پاک اس واسطے ہاتھ وچ پھڑ کے بیان کرنا پیا کہ انشاءاللہ قرآن تو باہر گل نہیں ہوئے گی. اگر کوئی بندہ ویکھنا چاہے تے موقع تے وکھاواں گا. حضرت مریم پاک نو اللہ نے پتر عطا فرمایا. جناب مریم پاک نو آصف صاحب اللہ نے بیٹا عطا فرمایا, اور وہ بیٹا کیڑا ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام. بغیر باپ تو پیدا ہوئے. حضرت مریم پاک اپنے اس بچے نو لے کے جس وقت آئیاں نا اپنے گھر, تے لوگ محلے والے رشتہ دار سارے اکٹھے ہو گئے, جمع ہو کے کہن لگے اے مریم اے تو کیڑا کم کر کے آ گئی ہیں؟ تیری ماں بھی بڑی چنگی سی تے تیرا باپ بھی بڑا چنگا سی, اونا انج دا کم نہیں کیتا تے تو کیڑا کم کر کے آ گئی ہیں؟ حالانکہ اگر غور کیتا جائے کم کیتا ہے مریم نے, لیکن نام کدا لیا جا رہا ہے؟ ماں اور باپ دا نام لیا جا رہا ہے والدین دا, کہ تیری ماں بھی بڑی چنگی سی, تیرا باپ بھی بڑا چنگا سی, تو اے کیڑا کم کر کے آ گئی ہیں؟ اگر غور کیتا جائے گل تے مریم نو کرنی چاہی دی سی نا, کام تے مریم کر کے آئی, بچہ مریم لے کے آئی. اے دے چ ماں دا کی قصور ہے, باپ دا کی قصور ہے؟ لیکن رب دا قرآن اس بات دی دلیل ہے کہ اگر جناب والا ماں نو ویکھنا ہوئے تے بیٹی تو پتہ چل جائے گا, اور اگر باپ نو ویکھنا ہوئے تے پتر تو پتہ لگ جائے گا. ماں نو دیکھنا ہوئے تے بیٹی تو پتا چلے گا. جے بیٹی دے عمل اچھے ہون گے کہ لوگ آکھن گے دی ماں بھی بڑی چنگی سی, جے پتر دے عمل چنگے ہون گے لوگ آکھن گے کہ اے دا ابا بھی بڑا چنگا سی. حضرات گرامی, بیٹیاں تو ماما دا پتہ لگدا ہے, پترہ تو باپ دا پتہ لگدا ہے. والدین دی نسبت اپنی اولاد والی سائیڈ تے ہوندی ہے, اولاد دی نسبت والدین والی سائیڈ تے ہوندی ہے. اور اے میری گل یاد رکھو, حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب حضرت موسیٰ کلیم اللہ اور حضرت عیسیٰ روح اللہ تک جتنے بھی نبی دنیا تے آئے, کوئی بھی نبی کسے کافر دے گھر پیدا نہیں ہویا, کوئی بھی نبی کسے مشرک دے گھر پیدا نہیں ہویا. سارے نبی ایمان والے دے گھر دے اندر پیدا ہوئے. حضرت عیسیٰ علیہ السلام مریم پاک دی گود دے اندر آکھیا تیری اماں بھی بڑی چنگی, تیرا ابا بھی بڑا چنگا, ایک ہی کر کے آ گئی ہیں. تے جناب مریم پاک آپ نے زبان حال نال گفتگو نہیں کیتی, اپنی زبان نال نہیں بولیاں. رب دا قرآن بیان کردا ہے, آپ نے فرمایا فاشارت الی, آپ نے اشارہ کیتا ہاتھ دے اندر. جناب حضرت عیسیٰ علیہ السلام اور جناب مریم ایک دوسرے ہاتھ نال اشارہ کر کے فرماندیاں نے میرے کولو نہ پوچھو, اے جیڑا گود دے اندر ہے اے دے کولو پوچھو, اے جنوں لے کے آئیاں اے دے کولو پوچھو. سارے یک زبان ہو کے بولے مریم تیرا ذہنی توازن لگدا ٹھیک نہیں, کدی یہ چھوٹے بچے بھی بولے نے رب دی قدرت دی آواز آئی. ذہنی توازن میری بندی مریم دا ٹھیک ہے, تو آڈا نہیں ٹھیک لگدا پیا. تسی آندے ہو بچہ ہے, اساں اینو اپنا نبی بنا کے ٹورے آئے. تسی آندے ہو بچہ ہے, اساں اینو اپنا نبی بنا کے ٹورے ہے, کیونکہ نبی جیڑا ہے
وہ چھوٹا نہیں ہوندا، نبی جیڑا ہے وہ بچہ نہیں ہوندا۔ اے علیحدہ بات ہے کہ او جناب پنگوڑے چلان کرے پھر بھی نبی ہے، او عالم ارواح ہوے پھر بھی نبی ہے، او 40 سالہ تو بعد اعلان کرے پھر بھی نبی ہے، او ماں دی گود چلان کرے پھر بھی نبی ہے۔ او نبی دنیا دے اتے آ کے نہیں بندا، نبی رب کولو بن کے آندا ہے۔ نبی آ کے نہیں بندا، نبی بن کے آندا ہے۔ اگو رب دی مرضی ہے، او اعلان پاویں 40 سالاں تو بعد کروا لوے، او اعلان پاویں ماں دی گود وچ کروا لوے۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ تبارک و تعالی نے فرمایا اے میرے نبی جلدی کر، اٹھ اپنے ماں دی گود نو ممبر بنا اور اپنی ماں دی پاکی دا اعلان کر۔ ماں دی گود نو ممبر بنا اور اپنی ماں دی پاکی دا اعلان کر۔ جناب حضرت عیسیٰ علیہ السلام اٹھے ماں دی گود دے اندر، کی فرمایا؟ فرمایا لوگو مینو چھوٹا نہ سمجھے آجے، انی عبداللہ، میں اللہ دا بندہ ماں، آتانی الکتاب، میں کتاب لے کے آیا ماں، وجعلنی نبیہ، مینو اللہ نے نبی بنا کے بھیجے آئے۔ میں خدا دا بندہ کتاب لے کے آیا، مینو اللہ نے نبی بنا کے بھیجے ہے۔ عالم تصورات دے اندر حضرت عیسیٰ علیہ السلام آپ دی بارگاہ چرز کی تھی، اے پیارے عیسیٰ پاکی تے تسا اپنی ماں دی بیان کرنی سی، طہارت تسا اپنی ماں دی بیان کرنی سی، کیونکہ لوگ کہندے سن اے مریم نجائز بچہ لے کے آئیے، تو انو چاہیدہ سی تسی اپنی ماں دی صفائی دیندے، لیکن تسا کی آکھیا انی عبداللہ، میں اللہ دا بندہ ماں، آتانی الکتاب، میں کتاب لے کے آیا، وجعلنی نبیہ، مینوں رب نے نبی بنا کے بھیجے ہے۔ اے عیسیٰ علیہ السلام کتاب بھی تہاڈی، نبی بھی تسی بن کے آئے، اللہ تعالیٰ دے بندے بھی تسی بن کے آئے، ماں دا ذکر کیوں نہیں فرمایا؟ آواز آئی چپ کر ہوئے، اے ہی تے دسنا چاہنا میرے ورگے پتر آوارہ ماما دے گھر پیدا نہیں ہوندے۔ فرمایا اپنی پاکی بیان کر کے یہی تے لوکاں نو دسنا چاہنا کہ میرے ورگے پتر آوارہ ماما دے گھر پیدا نہیں ہوندے، جدوں بھی آن گے چنگیاں ماما دے گھر ہی آن گے۔ اس واسطے فرمایا گود ماں دی یہ درسگاہ پہلی، اے تو زندگی دا نسب العین بندا، اے تو خواجہ داتا فرید بن کے دکھی دلان دے واسطے چین بندا۔ اوہ شرم و حیا دی پیکر جے ماں ہوئے پھر پتر بھی سخی حسین بندا ہے۔ فرمایا میرے ورگے پتر غلط مامال نہیں ہوندے، میرے ورگے پتر آوارہ مامال نہیں ہوندے، بلکہ نیک ماما دے گھر پیدا ہوندے نے۔ میں کیا جدے گھر حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے کے آن او ماں تے ایڈی نیک ہے، تے جدے گھر میرا تے تیرا نبی آیا ہے، رب نے اس آمینہ نو کنی شان عطا فرمائی ہوئے گی۔ رب نے اپنے محبوب دی ماں نو کڈا مقام عطا فرمایا ہوئے گا۔ اس واسطے اسی آنے کہ ہوں درود تجھے پہ بھی آمینہ، تیرے چاند پر بھی، مل کے پڑھ لو ہوں درود تجھے پہ بھی، تیرے چاند پر بھی سلام ہو،
حضرات گرامی اج اس دور دے اندر اگر میری ماں دا ذکر کیتا جائے اے میرا دل راضی ہو جائے گا، اگر تواڈی ماں دا تذکرہ کیتا جائے اے جناب تسی راضی ہو جاؤ گے۔ اس کائنات دے اندر اگر کسے دی والدہ دا ذکر کیتا جائے ہر بندہ اپنی ماں دا ذکر سن کے راضی ہو جاندہ ہے۔ پھر آپ اندازہ لاؤ اگر جامعہ مسجد یا رسول اللہ ایک کوٹ سوندے دے اندر بیٹھ کے مصطفیٰ دی ماں دا ذکر کریں گے عرشہ والا خدا بھی راضی ہو جائے گا، اے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ ہوں درود تجھے پہ بھی تیرے چاند پر بھی۔ اچھا پتہ کی آپ آج انہیں کو بندے جڑے نے نا آ محلہ جڑا ہے ماڑے آندا اے بولدا پیا نہ او پچھوں آواز آندی ہے تے نہ ادھروں آندی ہے، ٹھیک ہے ذرا مہربانی کرو ذرا رل کے ٹل لاؤ ہاں پتہ لگے۔ ہوں درود تجھے پہ بھی تیرے چاند پر، سر نہیں ہلانا سر نہیں ہلانا منہ بولنا ہے۔ ہوں درود تجھے پہ بھی تیرے چاند پر، او یار میرا پتر کالے رنگ دا ہوئے نلی وغدی ہوئے تے کوئی آخ چھڑے نا او کڈا سونا منڈا ہے تے میں بڑا راضی ہونا وا، تے جدے لال نو رب نے کائنات دا سردار بنایا ہے او ماں کڈی راضی ہوندی ہوئے گی۔ ہوں درود تجھے پہ بھی تیرے چاند پر، اپنے اپنے نصیب دی گل حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے کتاب لکھی ہے میرے نبی دے والدین دی شان دے اندر۔ میرے کریم نبی نے جاگ دیا ہویا 75 وری جلال الدین نو اپنی زیارت کروائی ہے۔ حضرات اج اگر اسی پڑھ لواں گے یقیناً بیڑا پار ہو جائے گا، اس واسطے مل کے بولو ہوں درود تجھے تیرے چاند پر بھی سلام ہو، ہوں درود تجھے چاند پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، تیری گود کتنی، تیری گود کتنی عظیم ہے، تیری گود کتنی۔ اچھا رکو، حضرت موسیٰ کلیم اللہ علیہ نبی علیہ السلام جدو آپ دی ولادت ہوئی ہے نا ادو زمانہ سی فرعون دا، انہیں بندے ٹورے سن کہ 9 مولود بچے جڑے نے انہوں ختم کر دیو، انہوں مار دیو، لیکن آپ دی والدہ محترمہ نے صندوق وچ پا کے دریا دے حوالے کیتا، وہ رڑدا رڑدا فرعون دے محل دے قریب گیا، اگوں پھڑ لیا جناب حضرت آسیہ پاک نے، مختصر بات ہے پھڑ لیا، صندوق کھولیا، صندوق کھول کے ویکھیا نا جس وقت تے اللہ دے نبی جناب حضرت کلیم اللہ اپنا انگوٹھا چنگ دینے پہ تے ویکھ کے آندیے صدقے جاواں کڈا سونا منڈا ہے، صدقے جاواں کڈا سونا بال ہے۔ تے رب نے قرآن وچ بیان فرمایا آسیہ تیرے ورگی بیبی ہی کوئی نہیں آگی، آسیہ تیرے ورگی عورت ہی کوئی نہیں۔ یا اللہ وجہ کی یہ فرعون دی بیوی ہے، آسیہ فرعون دی بیوی ہے، تیرے دشمن دی بیوی ہے۔ فرمایا فرعون دشمن میرا ہے وے میں ماننا ما پیا، او اپنی تھاں تے ٹھیک ہے، پر اے تے ویکھ میرے نبی نو سونا آندی ہے پئی،
اے تے ویکھ میرے نبی دا چہرہ ویکھ کے آندی ہے کڈا سونا بچہ ہے حضرات جناب کلیم اللہ نو ویکھ کے آسیہ آکھے فرعون دی بی بی ہو کے آکھے کڈا سونا بال ہے رب آندا تیرے ورگی عورت کوئی نہیں او جیڑی کلیم اللہ نال پیار کرے او دے ورگی کوئی نہیں ہو سکدی تے جن نے حبیب اللہ نو پیدا کیتا ہے او دے ورگی کون ہو سکدی ہے تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی تیری گود کتنی عظیم ہے آمینہ پاک سلام اللہ تعالی علیہ میرے نبی دی ماں کتنیاں شانہ نے کتنا مقام ہے کتنی عظمت ہے کتنا مرتبہ ہے حضرات میری تے تیری ماں سانو پیدا کرے او دے قدماں دے تھلے ساڈی جنت ہے او دے قدماں دے تھلے ساڈی جنت ہے آفتاب صاحب دی والدہ محترمہ دا ختم ہے میں بڑی ذمہ داری نال رب دا قرآن ہاتھ وچ پڑھ کے نبی دی حدیث بیان کرنا میرے نبی نے فرمایا اولاد واسطے ماں باپ دی قبر دی مٹی جیڑی ہے او انج سمجھو جی میں جنت دی مٹی ہے اس طرح سمجھو جس طرح وہ جنت دی مٹی ہے میری ماں دی قبر میرے واسطے جنت ہے میری ماں دے قدمہ تھلے میرے واسطے جنت ہے تو آڈی ماں دے قدمہ تھلے تو آڈے واسطے جنت ہے تو آڈی ماں دی قبر تو آڈے واسطے جنت ہے حضرات ساڈے والدین گنہگار بھی ہون سیاکار بھی ہون بد کردار بھی ہون پھر بھی ساڈے واسطے انہاں دے قدمہ دے تھلے جنت ہے تے جس نبی نو آمینہ نے جنم دیتا ہے جدے ویڑے دیاں کنیزہ جنت دیاں حورانے اس نبی دی ماں دا کی مقام ہوئے گا اس نبی دی ماں نو اللہ نے کنا مرتبہ عطا فرمایا ہوئے گا پھر غور کرو کیسی ماں ہے جدے شکم دے اندر میرے تے تیرے نبی 9 مہینے رہنے 9 مہینے بار کیا بات جڑی ہوگا گزر جائے گی حضرت مریم پاک سلام اللہ تعالی علیہ فرمایا میرے کو نہیں ایس بچے کو پوچھو یہ کون ہے آپ نے فرمایا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیہ فرمایا میں اللہ دا بندہ ماں کتاب لے کے آیا ماں مینوں رب نے نبی بنا کے ٹوریا ہے مینوں چھوٹا نہ سمجھے آجے مینوں بچہ نہ سمجھے آجے میں اللہ دا نبی بن کے آیا ماں میں اللہ تعالیٰ دا رسول بن کے آیا ماں رب کائنات نے اے دے تو اگلی آیت دے اندر بیان فرمایا کلیم اللہ اے تیری ماں جڑی ہے نا اے تیرے واسطے سب کچھ ہے روح اللہ اے عیسیٰ اے تیری ماں جڑی ہے نا اے تیرے واسطے سب کو جے بڑی ذمہ داری نال قرآن میرے ہاتھ دے اندر ہے ہنے بخا سکنا ماں اللہ نے اس قرآن دے اندر فرمایا اگر ماں نو ناراض کر لے ہوئی نا تے میں نہیں ویکھاں گا کہ میرا نبی ہے فرمایا میں نہیں ویکھاں گا کہ میرا رسول ہے اگر ماں ناراض ہو گئی انہیں آخ دیتا کہ میں عیسیٰ تے راضی نہیں فرمایا تیرا رب بھی تیرے اتے راضی نہیں ہونا حضرات ہونا اپنی ایمانداری نال دسو اللہ دا نبی بھی ہوئے اللہ دا رسول بھی ہوئے تے رب پھر فرماندہ ہے جے ماں نہ راضی ہوئی تے میں تیرے تے راضی نہیں ہونا جے عیسیٰ علیہ السلام نو رب باندہ ہے پہلو ماں نو راضی کر پھر خدا راضی ہوئے گا پھر اسی تے تسی کون ہونے اپنے والدین دیاں گستاخیاں کرن والے اگر خدا نو راضی کرنا چاہتے ہو تو پہلے والدین نو راضی کرنا پوے گا پہلے ماں باپ نو راضی کرنا پوے گا اگر والدین راضی نے تو پھر یقیناً بیڑا پار ہو جائے گا اگر والدین خوش نے تو پھر یقیناً بیڑا پار ہو جائے گا یا اللہ تیرا نبی ہے روح اللہ ہے اے اللہ انہوں تو اپنا رسول بھی بنایا ہے انہوں تو اپنا نبی بھی بنایا ہے انہوں تو روح اللہ دا لقب بھی عطا فرمایا ہے تے پھر او دے تو کمیں ہو سکتا ہے کہ ماں ناراض ہو جائے رب کائنات نے فرمایا ہے مینوں بھی پتہ ہے کہ او دے تو ماں ناراض نہیں ہو سکتی نہ کوئی وہ انج دا کم کرے گا کہ ماں ناراض ہو جائے ایک قرآن قیامت تک آن والے لوگاں واسطے ہدایت ہے تو آنوں سمجھانا چاہنا ماں جے میں نبی نو وارننگ دے سکنا ماں نا تے تسی بھی تیار رہے آجے
جے میں اپنے نبی نو وارننگ دے سکنا وا۔ اگلی بات، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے ایک صحابی نے جنہاں دا نام ہے جناب حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ الصلوۃ والسلام دے مگر نماز پڑھ دے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ ویکھ کے قرآن پڑھ دے نے۔ حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت آ گیا، زبان تے کلمہ نہیں جاری ہوندا پیا، روح نہیں نکلدی پئی، جان جیڑی اٹکی ہوئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام آپ دی بارگاہ دے اندر صحابہ عرض کیتی، یا رسول اللہ تہاڈا غلام ہے، تہاڈا نوکر ہے، کملی والیا آخری ویلا بڑا اوکھا ہے، او دی جان نہیں نکلدی پئی، روح نہیں نکلدی پئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چلو چلنے ہاں۔ حضور نے صحابہ نو نال لیا تے آپ دے گھر آ گئے۔ جدو گھر آئے نا تو دیکھیا کہ بڑا جناب سخت معاملات چل دے نے پے۔ آپ نے فرمایا اے دی والدہ زندہ ہے؟ عرض کی جی یا رسول اللہ۔ فرمایا انہوں بلاؤ۔ جس وقت آپ دی والدہ نو بلایا نا کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اماں جی اے دسو کہ تہاڈا پتر کس طرح دے عمل کردا سی، اے کی کردا سی؟ ماں بولی تے کہن لگی یا رسول اللہ اے میرا پتر بڑا چنگا سی، لوگاں نال بڑا اچھا سلوک کردا سی، اپنے بچیاں دا بڑا خیال رکھدا سی، رشتہ داراں نال بڑا اچھا سلوک کردا سی۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا اماں رشتہ داراں نال بھی اچھا سلوک کردا سی، لوگاں نال بھی بڑا پیار کردا سی، اپنے والدین نال اپنے اولاد نال بھی بڑا پیار کردا سی، نمازاں بھی ساریاں پڑھدا سی، قرآن بھی پڑھدا سی، باقی بھی سارے معاملات ایسن، لیکن اسی پوچھنے ہاں دس تیرے نال کنج دا سلوک کردا سی، تیرے نالے دا رویہ کی سی؟ ماں رون لگ پئی تے رو کے کہن لگی یا رسول اللہ میرے نال پیار نہیں سی کردا، میرے کول بہن دی بجائے لوگاں کول جا کے بہندا سی، مینوں دکھ سنان دی بجائے لوگاں نو جا کے دکھ سناندا سی، میری پرواہ نہیں سی کردا، اپنے بیوی بچیاں دی زیادہ پرواہ کردا سی۔ میرے کریم آقا نے فرمایا اماں یہی وجہ ہے کہ تیرے پتر دی جان نہیں نکلدی پئی، اینو معاف کر، رب بھی اینو معاف کر چھڈے گا۔ عرض کیتی یا رسول اللہ میں اینو معاف نہیں کرنا۔ جدو اینی گل ہوئی نا مختصر بات ہے، میرے آقا نے فرمایا لکڑیاں جمع کرو، بالن اکٹھا کرو۔ بالن جمع کیتا گیا۔ یا رسول اللہ کادے واسطے؟ فرمایا جیڑا والدین دا گستاخ ہے نا او دی جان نہیں نکلدی پئی تے اونوں دفن ہون دا بھی حق کوئی نہیں، اسی اونوں جلاواں گے، اس نو جلایا جائے گا جیڑا والدین دا گستاخ ہے۔ حضرات اپنے ذہن دے اندر بات بٹھاؤ، جنوں میرے کریم نبی نے فرمایا ہوئے کہ والدین دا گستاخ جیڑا ہے انہوں زمین دے اندر دفن کرن دا حق کوئی نہیں، انہوں ساڑ دیتا جائے۔ کتنا بڑا پھر گناہ ہوئے گا اگر اسی اپنے ماں باپ دی نافرمانی کریں گے، کتنا بڑا پھر اسی جناب والا گناہ کریں گے اگر والدین دی حکم عدولی کریں گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا لکڑیاں جمع کرو، جمع ہو گئیاں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لے آؤ اٹھا کے۔ جس وقت ماں نے دیکھیا نا کہ میرے پتر نو جلان لگے نے، ماما دے دل جڑے ہوندے نے بڑے نرم ہوندے نے، اس وقت رو کے حضور دی بارگاہ چ عرض کر دی یا رسول اللہ جویں دا بھی ایسی ہے تے میرا پتر سی نا، کملی والیا جویں دا بھی ایسی ہے تے میرا بیٹا سی نا، میں تانوں گواہ بنا کے اے اعلان کرنی ہاں کہ میں اپنے پتر نو معاف کیتا۔ ادھروں ماں دی زبان تے معافی دا جملہ آیا، ادھروں حضرت علقمہ دی زبان تے کلمہ جاری ہو گیا۔ ادھروں ماں نے معافی دا اعلان کیتا، ادھروں جناب روح پرواز کر گئی۔ میرے کریم نبی نے فرمایا ماں اج اگر تو معاف نہ کر دی اینو رب بھی معاف نہیں سی کرنا، رب دے رسول نے بھی معاف نہیں سی کرنا۔ اج اگر تو معافی دا اعلان کیتا ہے اے دے اوتے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو گیا ہے، عرشاں والا خدا بھی راضی ہو گیا ہے۔ اگر ماں معاف کر چھڈے تے رب بھی راضی تے رب دا رسول بھی راضی، تے جے ماں ناراض ہوئے نا تے پھر کوئی کچھ بھی نہیں کر سکتا، کوئی کچھ نہیں کر سکتا۔ اج لوگ جاندے نے تعویز لین واسطے، پیراں کول جاندے نے، بڑے بڑے فقیراں کول جاندے نے، کالا علم کروان والیاں کول بھی جاندے نے۔ اے گل یاد رکھو پہلے نمبر تے جیڑا کالا علم کردا ہے یا کرواندا ہے اپنے مسلمان بھرا واسطے او دا ایمان کوئی نہیں رہندا، ٹھیک ہے؟
وہ ایمان تو خارج ہو جاندہ ہے۔ تے دوسرے نمبر تے میں جڑی بات عرض کرنا چاہنا، اونی دیر تک کوئی پیر بھی کم نہیں جے ہوندا جنی دیر تک ماں باپ راضی نہ ہونا۔ مینوں بڑا یاد ہے، آصف صاحب نو پتا ہوئے گا شاید، حضور محدث عبدالوی رحمت اللہ تعالی علیہ ساڈے شیخ کامل، آپ دی بارگاہ دے اندر ایک عورت آ گئی، آ کے کہن لگی حضور میرے پتر دا کاروبار نہیں چلدا، دعا فرماؤ کہ او دا کاروبار چل جاوے، بڑا گزارا جڑا ہے نا سخت ہوندا ہے پیا، بڑا اوکھا گزارا ہوندا ہے پیا، دعا کرو کو تویز دیو میرے پتر دا کاروبار چل جائے۔ میرے شیخ کامل حضور محدث عبدالوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا ماں سب تو وڈا تویز تے تو ہے، آپ نے فرمایا سب تو وڈا تویز تو ہے اپنے پتر واسطے۔ حضور او کس طریقے دے نال؟ آپ نے فرمایا جدوں تینوں تنگ کردا ہے نا تے تو آنی انشاءاللہ ککھ نہ رہے، اودوں ککھ نہیں رہندا، جا جا کے پتر نو دلوں ہو کے دعا دے چھڈ، جے کاروبار نہ چلیا تے پھر مینوں آ کے پھڑ لئی، جا جا کے پتر نو دلوں ہو کے دعا دے، جے کاروبار نہ چلیا پھر میرے نال آ کے گل کری۔ حضرات اونی دیر تک کسے پیر کو جان دا فائدہ نہیں جنی دیر تک ماں باپ نہ راضی ہون۔ اولاد واسطے سب تو وڈا آستانہ بھی والدین نے، سب تو وڈا مرشد خانہ بھی والدین نے، سب تو بڑا مرشد خانہ۔ اس واسطے اسی آنے ہیں جس طرح بھائی جان کہندے سن پہ عظمتاں کی سنا ماما، عظمتاں کی سنا ماما دیا، عظمتاں کی تارے دندیاں نے دعا ماما دیا، بھائی تارے دندیاں نے دعا مل کے پڑھ لو، تارے دندیاں نے دعا آؤ عزیزان گرامی قدر رب دا قرآن بیان کردا ہے پیا، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے والدین دے نال احسان کرو۔ یا رسول اللہ کس طریقے دے نال؟ میرے کریم نبی نے فرمایا اے والدین تواڈے واسطے جنت بھی نے، اے والدین تواڈے واسطے جہنم بھی نے۔ عرض کیتی یا رسول اللہ او کیڑے طریقے دے نال؟ میرے نبی نے فرمایا لوگو اگر تواڈی مرضی ہوے انہاں نوں ناراض کر کے جہنم حاصل کر لو، اگر تواڈی مرضی ہوے انہاں نوں راضی کر کے رب کولو جنت حاصل کر لو۔ فرمایا اے والدین، قرآن پاک دے اندر سورہ بقرہ اللہ تعالیٰ نے فرمایا آخری بات یسألونک ماذا ينفقون۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہوئے جنہاں دا نام ہے حضرت جمو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر بن جمو رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں مال خرچ کرنا چاہنا لیکن اے دسو کہ کتھے خرچ کرا تو زیادہ نفع ہوئے گا؟ کملی والیا کتھے خرچ کرا تے زیادہ نفع ہوئے گا؟ میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ دے اندر جناب جبریل قرآن لے کے حاضر ہوئے، اللہ نے عرش تو پیغام بھیجیا، دیکھو اے والدین دی شان رب بیان کردہ ہے خدا بیان کردا پیا، رب نے عرش تو پیغام بھیجیا یسألونک ماذا ينفقون، فرمایا سونیا اے میرے بندے تواڈے کولوں پوچھ دے نے اسی پیسے کتھے خرچ کریے، تواڈے کولوں پوچھ دے نے اسی مال کتھے خرچ کریے۔ اج ساڈا تے جناب والا موڈ ہی آف ہو جاندا ہے نا اگر ماں کو 4 آنے منگ لوے،
اگر باپ کو 4 آنے مانگ لوے اسی آنے ہیں ساڑھے کول کتھوں آئے اسی تے پتہ نہیں گزارا کی میں کرنے آپ ہے پتہ نہیں روٹی کی میں پک دیئے بھی کر دے اندر لیکن رب دا قرآن کی بیان کر دے پیا فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا جیوں جمعے ہون تک جننے بھی پیسے جتھے بھی لائے جے نا انہاں سارے نالوں زیادہ نفع ادوں ہوئے گا جدو اپنے ماں باپ دے تے خرچہ کرو گے جدو اپنے والدین دے تے خرچہ کرو گے کہ جدو والدین تے خرچہ کران گے نا رب فرماندا ہے سب تو زیادہ نفع ہوئے گا تے سب تو زیادہ نفع کدوں ہوئے گا جدو مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا عرشاں والا خدا بھی راضی ہو جائے گا والدین دے اتے خرچہ کریے تے دو میں ذاتہ راضی ہو جاندیاں نے والدین نو راضی رکھیے تے دو میں ذاتہ راضی ہو جاندیاں نے بات مختصر اے یہ دوستو آج وقت ہے اگر کسی دے ناراض نے تو انہوں نے منا لو اگر کسی دے راضی نے تو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر شکر ادا کرو اور نال اے بھی آکھیا کرو کہ یا اللہ جنی دیر تک زندہ نے یا زندہ ماں انی دیر تک انہوں نے میرے اتے راضی رکھی اے میرے اتے راضی رہنو کسی بندے نے کیا سی نا انہوں پوچھیا ہاں بھائی ماں پیو تیرے نال ہوندا ہے اس آکھیا نہیں جی میری کی اوقات ہے ماں پیو میرے نال ہوئے میں ماں پیو نال ہوندا ہاں دیکھو نا گل تے صرف اینی کو منڈے وکھرے ہو جان نا تو ایک دے جناب حصے ابا آ جاندا ہے تے ایک دے حصے اماں آ جاندی ہے تے کئی انج دے بھی ہوندے نے جڑے جنانیاں دے آکھے لگ کے آندے نے میرا تے ہے ہی کوئی نہ انج ہی ہوندا ہے نا جی اس طرح بھی کردے نے جڑے جناب گھر والیاں دے آکھے لگ کے آندے نے وہ بھی کرما والیاں انج دیاں ہوندیاں نے انہاں نوں انہاں نہیں پتہ ہوندا کہ جڑے ماں پیو گھر چھڈ کے آئیاں اوویں دے ماں پیو اے نے جڑے والدین گھر چھڈ کے آئیاں اس طرح دے والدین اے نے او جناب عقل دے انے کوئی انج دے ہوندے نے جڑے آندے نے اللہ جو کچھ ہے وے وہ کرما والی تو ہی ہے اس طرح ہی ہوندا ہے نا اکثر جناب ویکھیا اس طریقے دے نال لیکن اے یاد رکھو والدین جدے نال ہون او اے نہ آکھے میں ماں پیو نو رکھیا ہے او اے آکھیا کرو کہ ماں پیو نے مینوں رکھیا ہے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا پتر مینوں گلاں بڑیاں کردا ہے حدیث نہ ہوئے تے میں ذمہ دار ہاں کملی والیا میرا پتر مینوں گلاں بڑیاں کردا ہے آندا ہے میں جڑے پیسے لے کے ہونا ابا تو اجاڑ چھڑنا سارے تو سارے جناب پتہ نہیں کتھے لا ہونا ہے میں جڑی کمائی کر کے ہونا نالے روندا ہے پیا حضور نے او دے پتر نو بلایا بلا کے فرمایا کیوں اے ابا تیرا تیری شکایت لے کے آیا ہے عرض کیتی یا رسول اللہ میں جڑے لے کے ہونا میری کمائی ہوندی ہے اے اپنیاں بہناں نو دے چھڑ دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خبردار اج تو بعد جے انج دی گل کیتی تے اے یاد رکھ تو بھی اپنے باپ دا ہے تے تیرا سارا مال جڑا ہے او بھی تیرے باپ دا ہے فرمایا سب کچھ تیرے باپ دا ہے تیرا او ہوئے گا جو تیری اولاد کمائے گی تیرا او ہوئے گا جو تیرے بچے کمان گے اس واسطے کدی یہ ذہن چ نہ رکھیا جے کہ میں کمانا وا پیا تے ماں پیو کھاندا پیا فرمایا نا اے تینوں جو لبدا پیا انہاں دے صدقے لبدا ہے والدین دے صدقے دے نال لبدا پیا اللہ تعالیٰ سانو ساریاں نو مل کے اپنے والدین دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے جنہاں دے دنیا تو ٹر گئے نے ماں باپ اللہ انہاں دی مغفرت فرمائے جنہاں دے زندہ نے اللہ پاک انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے